اسلامی جمہوریہ پاکستان یا اللہ تیری بارگاہ سے درخواست گزار یا رب سونے اس خطے دے اندر قرآن نافذ فرما یا اللہ تیری بارگاہ چ اسی منگنے دے قابل تے نہ کم تے ساڈے سارے انگریزاں تے یہودیاں رہن یا اللہ تیری بارگاہ چ دعا کرنے ہیں اسی جس کملی والے ہیں رحمت دے کے بھیجے ہی نا اسی اس دے امتی اخوانے ضرور ہیں یا اللہ اس خطے دے اندر قرآن دا نفاذ فرما خطہ اسلام دے اندر اندرونی اور بیرونی جتنی منافق سازشاں یا اللہ انہاں نیست و نابود فرما اسی اج فلسطین استے بھی دعا کرنے ہیں تے کشمیر استے بھی کرنے ہیں تے عراق استے بھی کرنے ہیں افغانستان استے بھی کرنے ہیں یا اللہ ساریاں دعاواں ساڈیاں تیرے نبی تے کلمہ گو واسطے منافقاں تے کافراں تے مشرکاں واسطے نہیں یا اللہ جس بیت المقدس کے اندر اج اذان ہوئی ہے تے ساڈا دل ٹھنڈا ہویا ہے کدے ساڈے مردہ دل وچ بھی اذان حضرت علی اکبر جاری فرما